لو ہاں میریو سنگیو بیلیو، اک وار فیر اج میں تہانوں بڑی وڈی منڈی چ لے آیا۔ ذرا مارو جی کیمرہ ساریاں پاسے مارو، دوستاں نوں دسو ساریاں نوں کہ بھئی ایس ٹائم اسی کتھے موجود ہاں۔ میں تہانوں دسنا ایس ٹائم اسی کتھے موجود ہاں۔ ایس ٹائم اسی کھاریاں منڈی دے وچ موجود ہاں۔ دوستو، تہاڈے واسطے آ گئے ہاں۔ اسی بکرا تکنا سی، بکرے تکن آئے ہاں، پر بکرے ایتھے سارے ہی آنڈر نیں تے کوئی ساڈی مطلب دا بکرا نہیں ہے۔ پر ماشاءاللہ وچھے بڑے سوہنے نیں، چیک کرو تسی، انہاں دیاں بیوٹیاں چیک کرو، خوبصورتیاں چیک کرو۔ ماشاءاللہ بڑے شانت اور بہترین قسم دے وچھے نیں۔ تے جس کسے بھرا نوں چاہیدے نیں، کھاریاں منڈی وچ آ جاؤ، کیونکہ ایتھے بڑے اچھے جانور آئے جے، وچھے بہت سوہنے نیں، اک توں اک ودھ ہے۔ اپنی ایہہ دکھاؤ جی ذرا کیسے کیسے ماشاءاللہ انہاں دیاں بیوٹیاں تیار ہوئے کھلوتے نیں۔ تے میں نا جی لش لش پئے کردے نیں الحمدللہ۔ تے بہت سوہنے وچھے جے، خوبصورت اور بیوٹیفل۔ تے باقی جے تسی پوری ویڈیو دیکھنی ہے نا، میرے یوٹیوب ولاگ تے جاؤ گے، تہانوں کھاریاں منڈی دا ولاگ لبھے گا، اوہ تسی وزٹ کر سکدے ہو، مزہ آئے گا تہانوں، لو you ہوئے گا انشاءاللہ تعالیٰ۔ تے جے نا ویڈیو پسند آئے تے جلدی جلدی آ جاؤ، لٹ لو میلے، لو you ہو گیا۔